جگا، او جگا، او جگا، او جگا۔ بو ای نہیں جاندی پئی، چار واری صابن لائی کھلوتا، چکی دی رڑی کڈھی کھلوتا۔ میرے والے کتے چ پتہ نہیں بو کدوں پے گئی، سارا دن روڑیاں تے لیٹدا خنزیر۔ جدوں ای لڑاون جانا تے جٹاں دی کھرلی تھلوں چھک کے لیانا۔ گھرے تاں بہندا ای نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ کرتا ای پلیت میرا صابن، ہائے میں مر گئی وے۔ میں تے ہنے کھول کے صابن رکھیا سی، مکا چھڈیا بھوریا۔ آ ویکھ، اللہ دی بندیے، میں آودے کتے دی خدمت کیتی، اوندی مالشاں کیتیاں نیں، میدان وچ لڑے گا، چوپی دے گلر دی گچی توں پھڑ لے تے چا دے کنڈ بنے مارے گا۔ وے ہتھ دھو، کیوں پلیت مینوں وی کری جانا چھِٹے مار مار کے؟ میں تینوں بیگم پلیت کتھوں کر لیا؟ پراں پراں بھجی جانی ایں، او میں تیرا سائیں آں، کوئی باہرلا نہیں۔ وے توں باہرلے توں وی پرلے پار ای گیا۔ وے باہرلا وی جیہڑا ہیگا نا، اوہ وی کوئی وچارا جیہڑا صاف ستھرا ہوئے گا۔ توں ساری دن کتے جیہڑے نیں کچھ چ لے کے لور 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 پھرنا ہیگا۔ وے تینوں میں کنی واری سمجھایا ہیگا کہ ایہہ کم چھڈ کے کوئی چنگا کم کر۔ کی گل، دنیا تے کوئی چنگا کم نہیں رہ گیا؟ بیگم خبردار، او توں ساڈے کاروبار مداخلت کردی پئی ایں۔ او ایہہ کم اسی نہیں چھڈ سکدے۔ ایہہ پچھوں ستاں نسلاں توں چلیا آندا اے۔ او میرے پڑدادے نے چار کتے رکھے، انہاں دا ناں ہا۔ او میرے دادے نے پنج کتے رکھے، انہاں دا ناں ہا۔ او میرے پیو نے ہن چھ کتے رکھے ہوئے، اوئے اوندا ناں۔ میں اگوں جناب میری نا مینوں چنگے لبھے کوئی نہیں۔ میں لٹ کتے ترائے رکھے ہوئے، میں ایہہ نہیں چھڈ سکدا۔ جے بیگم میتھوں چھڈاونے نیں تے پہلے جا میرے پیو نوں آکھ، ایہہ کاروبار چھڈے تے میں چھڈساں، نہیں تے میں ایہہ کاروبار کوئی نہیں چھڈنا۔ میرے کتے لڑنے، میں 2.5 لکھ روپیہ جتنا ای جتنا۔ جویں دا توں لٹ، اوویں دے تیرے کتے لٹ نیں۔ توں 2.5 لکھ دی گل کرنا ہیگا نا، جویں دے تیرے حالات نیں نا، توں کاکا بلی 2.5 روپئیے نہیں کما سکدا۔ ایہہ وے کہ 500 تینوں لتر پے سکدا ہیگا۔ لتر پے جاسن مینوں، کیوں میرے کتے گالی کڈھدے؟ میں ایہہ کم نہیں چھڈ سکدا۔ میرے پیو دا تے مینوں توں علیحدہ کردی پئی ایں، ساڈا کاروبار اے۔ جے میرے کتے چھڈاونے نیں تے پہلے میرے پیو دے جا کے چھڈا۔ جے میرا پیو چھڈ گیا تے جا، جگا تیرے نال وعدہ کردا، جگا وی چھڈ جاسی۔ جے میرے پیو نہ چھڈے تے میں ایہہ کاروبار رکن نہیں دینا۔ میں اگے ست نسلاں چلاساں۔ اج میں جیہڑا اے نا تیرے پیو نال وی ہک ہکڑی کر لینی ہیگی گا۔ اوئے کوئی بندہ چنگے شوق پالدا ہیگا ککڑ لڑا تاکہ اوہ ہر جاوے، بندہ چھری مار کے اوہنوں کھا تے سکدا ہیگا۔ وے کتا ہر جاوے تے چھری اوہنوں کیویں پھیر کے بندہ کھا سکدا؟ نہ سٹن جوگا، نہ کسے نوں دین جوگا۔ دور میرے کولوں کھلوویں تے میری گل کن کھول کے سن لے۔ آ جیہڑا توں میرا صابن روزانہ پلیت کر کے تے سٹ جانا ہیگا نا، میں ایہدے نال منہ دھونی ہیگی گا۔ تے اس گل دا وی میں حل کڈھ لیا ہیگا۔ میں شام نوں، دور ہو کے کھلو، شام نوں جیہڑا اے نا میں جا کے فیس واش لے آنا، اوہ وی رائس۔ تے اوہنوں جیہڑا اے نا جدوں میں استعمال کرنا ہوئے گا، اوہدی بوتل کھولنی آ، ہتھ تے پا کے منہ دھو کے تے مڑ کے فیر صندوق دے وچ رکھ کے اوہنوں میں تالا مار دینا اے۔ آ وے بشکو آندی پئی، ایویں نفرت کیتی جانی اے کتیاں توں، ایہہ کتے ہی نہ ہوون تے اپنیاں روز چوریاں ہوون۔ اللہ دی۔ میں تینوں نا کہنی پئی آں کہ مینوں ہتھ لان دی کوشش نہ کریں، نہیں تے جیہڑا اے نا میں ہی چلی جانی آں۔ لے بھئی، اینا میں آودے کتیاں توں کدے نہیں ڈریا، او جنا میری سوانی مینوں ڈراندی پئی۔ چل جگیا، اینوں منا، نہیں تے کسے کتے نوں زہر دیندی اے۔ او کدے بھجی پھرنی ایں، گھوڑے طرح کدے اندر لگی جانی، کدے پچھے، میں تیرے مگر بھج بھج تے تھکدا رہواں۔ میں ایہہ پاؤڈر لین گئی سی، جیہڑی توں بو کھلارتی میرے آسے پاسے۔ نالے اوہ جیہڑا تیرا پیو اے نا، سارے فساد دی جڑ، میں اوہدے کول چلی آں، اوہدے نال گل کرن واسطے۔ خبردار، میرے مگر نہ آویں۔ اپنے جیہڑا کتے والا جسم تے اپنے کتے والا ہتھ لا کے، میں تے میرے توں دور ای رہویں۔ جگیا، ایہہ بھجی جاندی، بوہا دے تے مگرے چا۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ اوئے میرے یار ستے پین، انہاں دی نیند پوری ہو جاوے تے مڑ چس آسی۔ آہ تے میرا بیلی اٹھیندا پیا ای۔ او بیلی اراں۔ او ٹونی، منو، چھنو، پیکا، او شریفی اراں۔ او اراں میرا یار، نا یار، میں تینوں کی آکھاں، ذلیل دے بچہ، چلو گھرے، چلو گھرے، میں تینوں پیا آہنا، چلو گھرے، تینوں کوئی چان گیا تے لکھ لکھ روپے میں تینوں ویچنا۔ تہاڈی میں خوراک بناونی اے۔ او چلو اندر۔ ایدے آؤ، دیکھو، اوئے۔ اندر چلو۔ ککی، ککی۔ چلو کوئی گل نہیں۔ تسی ایتھے بہو، سکون کرو، تہانوں کوئی پریشانی نہیں ہوندی۔ میں آپدی سوانی منائی لیاواں، رس تے گئی ہوئی اوہ ذلیل دی بچی۔ اوئے، او جاندے پئے، چل توں وی۔ چل اندر۔ چل اندر۔ چل اندر۔ چل اندر۔ اچھا۔ چلو، میں سوانی لئی آواں، تے اتھے چر شیر آواز ذلیل دے بچیو۔ کیویں نال وٹے مار جانا ایں؟ ناراض ایں؟ او نا بٹیریا، میں نالی توں ناراض نہیں ہاں۔ او مینوں ہور پریشانی ہے، کتا لڑانا ہے تے لڑانا وی جگے دے نال ہے، تے ہک واری جتنا وی ضرور ہے۔ اچھا، کتا لڑانا ہے تے وی جگے نال لڑانا ہے۔ جگے نال لڑانا ہے تے میں آہنا کوئی آئیڈیا ایسا دے، میں ہک واری جت ضرور جاواں، بھاویں بعد ساری زندگی ہردا رہواں۔ جے کتا لڑانا ہے نا جگے نال، جے جتنا ہے تے میرے نال رابطہ رکھ۔ اوئے ہن تیرے نال رابطہ کیویں کراں؟ کسے پی سی او تے جاواں، جا کے تینوں کال کراں؟ اوئے میں اگے بڑا پریشان ہاں، مینوں تنگ نہ کر۔ جو مینوں بیلی بنایا نا، تیرے واسطے میری جان وی تیرے توں حاضر ہے، تے میرے توں کوئی فائدہ لے۔ او یار، توں کی مینوں فائدہ دینا؟ دسدا دسدا ہے کوئی پیا، کوئی گل تاں دس۔ 1000 روپیہ مینوں دے۔ 1000 تینوں دیواں، کرسیں توں کی؟ او تینوں میں کل بس، توں میرے تے چھڈ دے، توں میرے تے چھڈ دے بس۔ پہلے مینوں تھوڑا جیہا دس۔ ایویں ہو جاسی؟ میں نا پکا۔ او جی آ بٹیریا، او توں 1000 دی گل کرنا ہے، جے توں میرا ایہہ کم کر تاں 2000 تینوں میں دیساں۔ اوئے 500 ایڈوانس پھڑ، باقی 1500 یا کم ہو گیا تیری تلی تے ہوسی۔ قائد اعظم وی بیٹھا ہے، اتے ٹوپی وی ہے۔ ٹھیک ہے، 500 یار میں توں وڈا دے دتی، بھاویں بجے چناوے۔ کوئی گل نہیں۔ ایویں چپ ای، آ 500 کاہدا دتا ای؟ او بیگم، میں دہی منگواواں، میں ذرا نا آپدے آپ نوں فریش کرنا چاہنا۔ میں ڈاکٹر آکھیا دہی کھادی کر، تیریاں ناڑاں خشک ہوئیاں واندیاں نیں۔ اچھا، میں تاں اگلے دن کہہ دتا، میرا دل کردا آلوآں والے چاولاں تے، او پکے نہیں تے دہی اپنے جوگی منگائی جاندی۔ واہ بھئی واہ۔ آ بیگم، میری گل سن، توں نا، چلو واقعی ہاں۔ آ تینوں چاول پکا دیساں، توں ٹینشن نہ لو، میں یا جگے کول کتے بازی جتنی ہے نا، سمجھو تینوں بریانی تیرے سامنے۔ او تاں ہر واری ہار کے ہی آندا ہے تے ایتکی وی ہار کے ہی آنا۔ بیمار ہویا ویا گھڑی، ٹھیک ہوئے گا تے لڑائی لڑے گا۔ اک تاں توں آ جیہڑیاں بد دعاواں دینی ایں نا، تیریاں بد دعاواں مینوں کھا گئیاں نیں۔ میں بد دعاواں نہیں دیندی، یا تاں بندہ جانور گھر چ رکھے نا، جے رکھے تے بندہ اوندا دھیان وی کرے۔ میں تینوں کہنا چاہندی ہاں۔ توں ایس واری ویکھدی جا، چوپی کردا کی ہے؟ او چوپی دے کمال چیک کردی جا، کتا جتسی تے صرف اپنا جتسی۔ اگے وی کدی۔ چل کے روٹی کھا لے، ٹھنڈی ہوندی ہے۔ توں چل، روٹی گرم گرم اج کھوا، کتا سمجھو جتیا پیا۔ ٹر۔ ہاں۔ ٹر، ٹر۔ اوئے چوپی۔ نی اماں کتے والی، ذرا اج باہر نکل، میں ہک ہکڑی کر کے جانی تہاڈے نال۔ اوئے ایویں نہ کر، میری امی غصہ کر جاسی۔ چپ کر کے کھڑا ہو۔ توں مینوں ہی مراسیں میری ماں کول چٹ۔ صدقے جاواں، میرا پتر آیا۔ اماں۔ میرا پتر۔ اماں۔ ہاں پتر۔ میں اوہدے گھرے گیا، تہاڈے لے اینے ابو نال گل کرنی ہے۔ اوتھے جیہڑے نکے نکے لایا ہے میرا ابو گلر، او اتھاں منہ کر تے کردے پن۔ توں ایہدے نانکے گھرے آ بیٹھی رس کے تے انہاں نوں کاہ پاونا کوئی دودھ دی یری، او تہاڈے جی نوں روندے پن۔ اوہو، او پتر، میری سن بڑے دھیان نال گل۔ او ساری زندگی تیرے پیو نے نا نسلی کتے رکھے نیں، کوئی وی گھٹیا کتا نہیں رکھیا۔ آ پتہ نہیں کتھوں بے نسلے تے نکے نکے گلر نٹ جیہڑا توڑا بھر کے گلراں دا نا گھر لے آیا۔ او میں لڑ کے نا پیکیاں تے آ گئی آپدیاں تے، تے میں ہن کوئی نہیں گھر جانا۔ میرے پروں کتے مرن تے بھاویں جین۔ کوئی گل نہیں ماں جی، تسی آپدا گھر وساؤ۔ بقایا گل رہ گئی کتیاں دی، او سارے کتے چا کے میری بیگم جھولی چ پا کے گھر لے جائے گی، انہاں نوں فیڈر نال دودھ پوائے گی۔ جدوں جوان ہون گے، فیر میں لڑاواں گا، پیسے کما کے لیاواں گا تے میری بیگم کھاوے گی۔ کی؟ ایہہ کتے میں جیہڑے نیں او لٹ جیہے گلر، او میں جھولی چ پانے نیں؟ توں پاگل تاں نہیں ہو گیا؟ ماں جی، جو تسی فیصلہ کیتا ہے نا، میں تہاڈے نال ہی گئی ہاں۔ وے گل سن لے میری، میں جیہڑا ہیگا نا، یا اپنے پیکیاں تے ٹر جانا ہے تے یا اپنی سس کول رہ جانا ہے۔ او جیہڑے گلر نیں نا تے جیہڑے توں لٹ کتے رکھے ہوئے نیں، او تینوں ٹکر پکا کے دین گے، او ہی تیرے گھر دے برتن دھون گے، او ہی تیرے کپڑے دھون گے، او ہی جھاڑو مارن گے، یعنی کہ ٹوٹل سوانیاں والا کم جیہڑے تیرے لٹ کتے کرن گے۔ میں تے کوئی نہیں کرنا ہیگا۔ جدوں تیری عقل ٹکانے آ گئی، جدوں انہاں نوں چھڈ دتا، تے سو بسم اللہ، گھر تیرا تے ویہڑا میرا۔ واہ نی واہ، شہزادی لگی اے۔ میں وی ایتھے تے توں وی ایتھے ہن رہنا۔ آپاں جب تک ایہہ بندے نہیں نا بنن گے، آپاں نہیں گھر جاندیاں۔ واہ اماں واہ، چس آ گئی اے فیصلے کیتے دی۔ میں رن لے کے آیا بھئی آپدی ماں منا لیاواں، تے ماں ہوری نونہہ نال رل کے تے اوہدی بھائی کھلوتیاں۔ بہرحال کوئی گل نہیں۔ میرا جناب میری چھکا لگن لگیا، میرے کتیاں دی لڑائی ہے تے پیڑے چ میرے کتے پہنچ گئے تے صرف انتظار میرا ہو رہیا، جگا جدوں آوے اوہدے کتے وچ آ میدان دے دوسرے کتے نوں ڈھاون۔ ہن مینوں دے ماں ٹھاپنا، جدوں توں ٹھاپنا دتا مینوں فتح ہوئی ہے۔ فتح دا ٹھاپنا دے۔ اوہو، اگے دو دفعہ تھپڑا دتا ہے نا تے جت کے آیا ہے۔ ہن منہ میرے ول کر تے میں منہ تے تھپڑا دیاں۔ لاؤ ماں جی منہ لا۔ لکھ دی لعنت ای۔ اج تے جتے ہی جتے۔ توں بڑی خوش کھلوتی ہیں، لیکن میری گل سن لے، جدوں میرے کتے جتنے، پورا پنڈ مینوں مبارخاں دیون آئے گا تے میرے ایس ہتھ چ لوئی دی جگہ تے پیسے the bag ہوئے گا۔ تسی نونہہ سس بیگ لے حملہ کرسو، جویں کاں روٹی ہلے کردا ہے۔ اے منہ تے مسراں دی دال۔ تے مڑ ویکھیں، چوپی دے گلر نوں آئی، میرے کتے بڑا ککاونا ای، جویں چوپی دا منہ ہے، اوہی جیہا اوندا گلر ہے۔ تے میرا گلر لٹ ہے، لیکن میں تے کن وڈے ہن، دگڑ جیہا ہے تے پیندا بڑا ہے۔ اگے جا، کتیاں دی بو آندی پئی۔ چل آ نی، آپاں اندر چلیے۔ چل ماں رانی۔ چلا۔ سوانی میری وی نا کھادی رکھدی ہے تے باتھ روم ملی رکھدی ہے، باہر نکلن دا تے ناں ہی نہیں لیندی ہیگی۔ آ نکل آ باہر، رسی ٹیکاٹا۔ اوئے ہوئے، میں مر گیا تھاں۔ آ نکل آ سورا باہر۔ کی مسئلہ؟ تینوں سکون کو نہیں ہیگا؟ آ تیرا گلا وی خراب ہے تے تیرا معدہ وی خراب ہے۔ تیرا ہوسی، میرا نہیں ہے۔ ہاں، نہ تیرا گلا خراب ہے تے نہ تیرا معدہ خراب ہے، تیرا ذہن خراب ہے۔ توں اندر باتھ روم میں بہہ کے توں چوری چوری لوکاں نوں فون کرنی ہے۔ میرے کول بیلنس نہیں ہے، جدوں وی لمبر ملانی آں نا، کمپیوٹر بولدا ہے۔ توں لمبر ملانی ہے تے اگوں فیر کون بولدا ہے؟ اگوں عورت گل کردی ہے۔ آ بڈھی نال میری گل چا کرا، او تیرے تے میری جان چھٹے، آ برائیاں دے کالے ڈھول آ۔ کر، ہن میرے کول پکیاں ہوئیاں کھا لویں۔ جا دفع ہو توں، پکیاں ہوئیاں کھا لویں، اگے میں بھکھا رہنا، تیریاں کھانا۔ لے بھئی جگیا، منہ ہتھ دھو لے، فریش ہو جا، تے میدان دے وچ جا تے کتا لڑا، تے کتا تیرا اج جتنا ہے، تے روپیاں دی بارشاں ہونیاں، بارشاں۔ اتوں وی انعام بڑے ملنے۔ نہ میرا پترا۔ بس ابا کی سناواں، کبھی خوشی کبھی غم۔ ہاں۔ کتے دی خوشی ہے۔ ہاں۔ سوانی دا غم لگیا کھڑوتا ہے۔ او اماں رسا تے بہہ لئی ہے۔ او آہندی یا پیو پتر کتے چھڈو تے یا ہن اسی تہانوں چھڈنی۔ میرا پتر، کتے وی لبھ جاندے تے سوانیاں وی لبھ جاندیاں۔ ہاں تے ابا مڑ کی کری سوانی؟ بندے واسطے کوئی اوکھا کوئی نہیں۔ اچھا۔ ہر شے لبھ جاندی۔ ابا بالکل سوہنی گل کیتی ای۔ اج مینوں ابا نا یقین جان توں بڑا پیارا لگدا پیا۔ او واقعی او کتے وی لبھ جاندے ہن تے رناں وی لبھ جاندیاں۔ لیکن گل اے ہے ابا، اج کتا اپنا گیا نا جت، اوتھوں آپاں لبھنا تھبو روپیاں دا۔ تے میں لیاونی ہے کراچی وچوں رن، او رکھساں، اینوں بھجا دینا۔ تے توں ایں کریں، میری ماں نوں بھجا دیویں، تیرے واسطے میں پشاور وچوں رن لے کے آونی ہے۔ اوئے اللہ دے بندیا، رناں او لیاساں جیہڑیاں کتیاں نوں شیمپو نال نواون وی۔ بس پتر، ساریاں تیرے دادے والیاں میں گلاں نوٹ کیتیاں، آ ہک نوٹ نہیں کیتی۔ انہاں جیہڑی رن رکھی ہے، پہلے اندر پچھیا ہے، تاں شادی کیتی بھئی کتے نوا سکنی ہے تے میں تیرے نال شادی کرساں، نہیں تے نہیں۔ میتھوں چبل وج گئی۔ تیرے والی ماں بڑی کوشش کردی رہی، نواندی رہی۔ ہن میں جیہڑے کتے لیاندے، انہاں تے پھیر کھا گئی۔ سمجھ پتر، تھوڑا کی بنا۔ ابا، تے مڑ جیہڑے ہن کتے رکھے نی، اے کوئی گندی نسل دے رکھ بیٹھا؟ مینوں سمجھ نہیں آندی، لگدا ہے رولا دادے توں بعد، پیو توں بعد میرے چ پیا ہے۔ دادے نے مینوں چگل جما، میں تینوں چگل جما، ہک ادھا تے بے نسلا جم پوندا ہے۔ آ چھ دے چھ کیویں بے نسلے آ گئے؟ نالے گل سن، ہن کروں کی، مینوں ایہہ دس۔ اوئے ابا، اوئے منہ ہتھ دھو لویے، او چمک کے چلیے، اپنے منہ ایں پئے لگدے جو صدقے والیاں سریاں۔ اے بعد وچ منہ ہتھ دھو لینے، اندر آ، تیرے نال ہک گل کرنی ہے۔ تینوں ہک ایسی راز دساں، کتا لڑاسی، تینوں سمجھ لگ جاسی۔ ایمان نال؟ ایتھے دساں نا تاں کوئی سن لیسی، کدھاں نوں کن ہوندے۔ ابا دس، میرا کتا ہرنا نہیں چاہیدا۔ کتا شریک ہے چوپی میرا ہوندا، کتا جت گیا تے میرا جینا جیہڑا ہے نا محال ہو جاسی، بلکہ برا حال ہو جاسی۔ اے دادے مینوں دسیا تے میرے پیو مینوں دسیا، جیہڑا راز تینوں دسن لگا۔ زندگی موت دا پتہ کوئی نہیں، اج دس ہی دیواں۔ آ جی اوئے ابا جی، ابا سرا۔ لٹ توں لٹ کتا وی لڑ سکدا ہے۔ ہاں، ہاں، تیرا پتر وی لٹ تے کتے وی لٹ کے انہاں جتا دے، جتا دے، جتا دے۔ تہانوں میں جتوا لینا چوپی توں۔ آویں نا جھٹے پچھوں تے منہ دھون لگ پیندے نیں۔ چٹے تے نہ ہوسن، ایہہ رتے لازمی ہوسن۔ لے وی کوکی تے جگا، ہن نہ تسی جا کے جتسو چوپی توں۔ آ جیہڑی نشانی میں لا دتی نا، ایہہ تہانوں بڑا۔ ابا، تیری پڑیاں نوں تیل میں مار دتا ہے، ہاں۔ تے میریاں نوں توں مار دتا ہے۔ شیشی خالی ہو گئی ہے۔ تے ہن اسی جتی ہے، جتی ہے۔ جتی ہے، جتی ہے۔ ابا، اٹھ تے بیمار ککڑ تے روتا نہیں جلدی نہیں ہے۔ بس کر، بس کر، اگر وی تے کتے نے جدوں اوہ جتنا ہے نا، ہاں۔ اودوں وی ڈب بل مارنی ہے۔ ہاں، ابا وی تیری گل ہے۔ آ جا مڑ منہ ہتھ دھو لئیے۔ ہور سنا فیر؟ میں ٹھیک ہاں ابا، توں سنا۔ تیرا جوانی دا واقعہ مینوں سنایا چاچے ممن یار۔ اچھا۔ او پیا آہندا بھائی ککی جدوں کوڈی کھیڈدا نا، جیہڑی کوئی 6 سال کھیڈی۔ او پیا آہندا بھائی ککی چنڈ ماردا تے بندے دا کڑا ہلا دیندا ہا۔ جی آ میرا پترا، او میری بہادری دا تینوں کیویں پتہ لگ گیا؟ اوئے ابا، چوک وچ بندے گلاں پئے کردے آ، او پیا آہندے ککی جدوں کوڈی کھیڈدا، ہاں۔ پیر تے پیر چا رکھدا تے ماردا سینہ تے، اگلے بلوان نوں کنڈ پرنے ماردا۔ ہاں، کہ اوہنوں ساہ نہیں آندا۔ واہ، بندے تے جدوں کہ او چاٹ ماردا نا، ہاں، ہاں۔ یقین جانا دے درختاں توں چڑیاں اڈدیاں آئیاں ابا۔ ہاں۔ اوئے یار، اوئے ابا۔ اوئے ابا، مینوں مار چھڈیا ای۔ اوئے ابا، صابن نہیں رہی ایہدے وچ، مرچاں نہیں، اوئے ابا۔ اوئے ابا، تیرا ککھ نہ رہوے، اوئے ابا۔ اوئے ابا، مینوں بچا لے۔ او پتر، مینوں کی تینوں دساں؟ او مینوں تے بالکل سارے کتے ہی کتے نگلدے پئے نیں، اکھاں گئیاں میریاں۔ اوئے ابا، میں تیرا منہ پٹ لیا ای۔ اوئے 1122 والے نوں فون کر، مینوں لے جاوے ابا، ہے کوئی شے نگے آوے تے میں فون کراں۔ ہاں، میری آدھی اکھاں گئیاں۔ اوئے ابا، تیریاں جاندیاں جاون دے، توں تاں ساری زندگی نبھائی کھلوتا ہے۔ آ جوان پتر نوں انھا پیا کرنا ہے۔ اوئے ابا، وے بٹھل میرے ہتھیں آ گیا ای۔ اوئے ابا، اوئے ایہدے وچ ہو چل۔ اوئے ابا، اوئے ابا، اوئے ابا۔ میرا پتر، ابا کدھر ہے؟ میریاں اکھاں کھول۔ ابا، اوئے ابا، اوئے ابا، اوئے ابا، اوئے ابے دا نک کتھے آ گیا؟ ابے دا نک کتھے آ گیا؟ پتر، کتھے توں؟ ابا، کتھے؟ آ، ٹوٹی، منہ دھونا، منہ دھونا، منہ دھونا۔ اوئے ٹوٹی نہیں ہے میرا پتر، ایہہ میرا نک ای۔ اوئے ابا، ٹوٹی کدھر ہے؟ او پتر، سارے کم چھڈ، آ کتیاں دا میچ ہوندا پیا، توں اوتھے جا۔ اوئے ابا، مرنی رکھ دے، آ کتیاں نوں ذبح کر، اسی آپ پیو پتر کتے، او کتے ہی ہوئے کھڑے آں۔ مینوں لگدا ہن آپاں کتے نہیں لڑاواں گے ساری زندگی۔ ابا، ابا۔ انھے ہو گئے ہیں۔ اوئے انھے کدے ہو گئے ابا، پے پتی آ گیا، کدے ریڑھ تے موٹر سائیکل تھپڑ جا۔ او مینوں جپھا پائی کھڑا، کو ڈاکو آئے کھڑا۔ پیپ نوں پھڑ پھڑ تے کے چلنے آں۔ چل۔ اوئے ابا۔ پیپ نوں کہ چھکی چل۔ پراں چھک، توں مینوں چھکدا پیا ابا۔ چل۔ اوئے۔ اوئے ابا۔ ہاں۔ آ مینوں لتاں ماری جانا، تیرا خانہ خراب ہووے، میری اکھی دا نور چلا جاسے، اوئے ابا۔ میں تے ٹینکی نوں لت ماری۔ توں ٹینکیاں لتاں ماردا رہو، میری سوانی وی رس گئی ہے تے تیری سوانی وی۔ اوئے ابا، پتر نوں گھوٹو پیا دینا ہے۔ اوئے ابا، ہن کدائیں لے چل مینوں۔ توں مینوں لے چل۔ وے پتر، کی ہو گیا تینوں؟ اماں، مینوں قبض ہوئی کھڑوتی، میرے بھائی پتر نہ۔ ماں جی، میں تہانوں دسدی آں۔ ایہہ ویکھو، صابن نال لگیاں ہوئیاں نیں مرچاں۔ مینوں تاں لگدا ہے کسے نے نا، جیہڑے لگدے چگدے نیں نا، اوہناں نے مرچاں لائیاں تے منٹ بعد آ کے جیہڑا منہ دھوندے نیں، ہتھ دھوندے نیں۔ لوکاں پورے پنڈ دے وچ تے کسے نال ایہناں نے بنا کے نہیں رکھی ہوئی۔ اج تسی بنا کے رکھی ہوندی، جنی تسی حال دہائی پاندے پئے ہو، اوہ کوئی تاں تہانوں پنڈ دے وچوں آ کے کوئی مدد کردا تہاڈی۔ اے اماں۔ میں تیری اماں دی گاہ تے توڑی جانا، میں تیری سوانی آں۔ مڑ اماں۔ آ جگیا، میں ادھر آں۔ کدی اماں ادوں ہی اگے واج پئی آندی ہے۔ اوئے میری سوانی نوں ہتھ نہ لاویں، ذلیل دے بچیا۔ آ میری ماں ہے۔ آ بھائی، میری گل سنو۔ کتا گیا میرا جت۔ تہاڈا کتا میدان وچ پہنچیا ہی نہیں، پیسے پوسے میں سارے لے لئے نیں۔ آ بوڑا، تسی کتا ہی نہیں اپڑا سکے نیں۔ آ چوپی کول ڈر گئے نیں۔ تے اوہ کیویں کتا اپڑاندے؟ توں اوہناں دا حال ویکھ کے اوہناں نوں ایہہ نہیں پچھیا ہیگا کہ ایہناں نوں ہویا کی ہے وچاریاں نوں۔ توں کتیاں دا آ کے شوشا چھڈ دتا ہیگا وچ۔ ایہناں نوں کی ہویا ہے؟ ایہناں کول وی پچھ کہ ایہناں نوں کی ہویا ہے، مگر میں تے کہنی ہاں کہ بہت چنگا ہویا ہے اس گلوں کہ جیہڑے وی گوانڈھی کیتا، بہت چنگا کیتا، ساڈا فائدہ کر گئے نونہہ سس دا۔ ٹھیک اے، گھر ہن ساڈے وسن گے، کیونکہ کتے نہ میری سس نوں پسند سی تے نہ ای مینوں پسند ہیگے سی۔ ایہہ تے میں کہنی آں ہڈوں ای چنگا ہو گیا۔ او بیگم جی، تسی بالکل صحیح آہندے پئے او۔ ایہہ کتے مینوں وی نہیں پسند آہے، میرے پیو مینوں پھسا دتا۔ مینوں کیہڑے پسند آہے، تیرے دادے مینوں پھسا دتا۔ آ میری گل سنو۔ چلا جا، اوتھے جا کے دادے کول، ایہدے کول پچھ آ، آپدے پیو کول پچھ کے آ بئی کتیاں دے ول چھڈیے کہ نہ چھڈیے اسی۔ اچھا۔ سوہرے صاحب، تہاڈے دادے تے تہاڈے پیو نے تہانوں گندی لچ پائی، تسی اگے جیہڑی ایہہ لچ میرے بندے نوں پا چھڈی۔ آ میری گل سنو، آودا رولا مکاؤ۔ او چپی، ہاں۔ او میری گل تاں سن لے اوئے۔ او ساڈے تے کی بیتدی پئی اے، ایہہ سانوں پتہ، تہانوں نہیں پتہ۔ او میری دردن ویکھ لے، نہیں آہندی میں او 115522 جا تے فون کر کے کسے نوں سدا لواں تے سائیں بچا لواں۔ پر رناں سائیاں دا سوچدیاں کدوں؟ ایہہ تے آہدی سائیں مر جاوے، مگروں لہہ جاوے، اسی آزاد ٹریے، اسی کھلیاں ٹریے، سانوں کوئی روکن والا نہ ہووے، سانوں کوئی روکن والا نہ ہووے۔ او باندراں، کھمنیاں نہ پا، میں تیرا ہنے علاج کرا دینی آں، توں جیہڑا کتا کم چھڈ چھڈیا۔ آ میری گل سن باجی، میری گل سن، مینوں پتہ اے کیوں کھڑکدے پئے نیں، انہاں لگیاں کھلوتیاں مرچاں۔ ہاں۔ ہے مرچاں۔ آ میرا بھرا۔ ہاں۔ او تینوں واسطہ اے۔ ہاں۔ او ساڈیاں کیتیاں ساڈے اگے آ گئیاں۔ او میں آودے پیو نوں آہندا، او جیہڑے گوانڈھی ہوندے نیں ہمسائے، او بھین بھراواں توں پہلے ہوندے نیں، بلکہ او ہوندے نیں ماں جائے۔ اساں کسے نال نہ بنائی، ہر بندے نوں کٹیا تے کتیاں دی خاطر کٹیا۔ اج اسی آودی اکھاں دی روشنی کھوتی کھلوتے آں۔ آ ساڈی روشنی چلی گئی، اسی ساری زندگی واسطے اندھے ہو گئے۔ آ ویکھ لے یار، توں سانوں بچا لے۔ آ میری گل سنو، پیسہ تاں میں تہانوں نہیں دے سکدا 1 ٹکا وی، مشورہ ضرور دے سکنا۔ او دے جلدی نال۔ چند پیر دے دربار تے لگے جاؤ، ہاں۔ اک اک کولا پھڑ لو۔ اچھا۔ کما کے آودے گھر دیاں نوں وی کھواؤ، آپ وی کھاؤ۔ ہاں۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔